بیٹھ جو سارے بیٹھو الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نعمة الله وعلى آلك وصحابك يا سيدي يا نور الله کملی والے دی سب آل کربل دے وچ کملی والے دی سب آل کربل دے وچ لکھیاں ازلی تحریراں دے کمیاں کملی والے دی سب آل کربل دے وچ لکھیاں ازلی تحریراں دے کمیاں گئی مٹی کربل دی خاک شفا بن گئی جد تو روشن ضمیراں دے کمیاں گئی شام بلے ستریا جدوں قافلہ اگے اگے سید دسر جا رہا شام بلے ستریا جدوں قافلہ اگے اگے سید دسر جا رہا اپنے پریوار قیدی نو تکدار اپنے پریوار قیدی نو
تکداریا اودی راکھی اسیراں دے کم آ گئی اپنے پریوار قیدی نو تکداریا اودی راکھی اسیراں دے کم آ گئی گھل کے مقتل دے بل دومیں لاختے جگر کہ زینب نے تیرا خدایا شکر گھل کے مقتل دے بل دومیں لاختے جگر کیا زینب نے تیرا خدایا شکر میری محنت دا اج مینوں ملے آسمر میری محنت دا اج مینوں ملے آسمر میری اولاد ویران کم آ گئی کملی والے دی شب آل کربل دے وچ لکھیاں ازلی تحریراں دے کم آ گئی اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام درگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام موجود محترم علماء کرام مناطقانہ نشیری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانہ نگرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بعنوان محفل صدائے مدینہ المصطفیٰ ٹاؤن پھول منڈی خیر سٹاپ اول خیر سٹاپ شرکپور روڈ دے اندر انعقاد پذیر ہے میں انتہائی شکر گزارا مکرمی و محترمی برادرم جناب فیاض احمد بٹو صاحب جناب حاجی محمد اشفاق علی رضا مکرم و محترم بانی محفل بھائی محمد شاہد علی جڑے سال ہر سال تو اس محفل مبارکہ دا انعقاد فرما رہے اج پھر رسول کریم علیہ السلام دے ذکر پاک دی اور نواسہ رسول جگر گوشہ بطول راکب دوش مصطفیٰ نور دیدہ مصطفیٰ حضرت سیدنا امام علی مقام رضی اللہ تعالیٰ دے ذکر پاک دی محفل نو سجایا دعا ہے کہ رب تعالیٰ انہاں راتاں دا صدقہ جڑی امام علی مقام نے کربلا دے میدان چو گزاریاں اللہ ساڑی آج دی رات قبول فرما کے ساڑے سارے واسطے ذریعہ نجات بنائے میری ملت دا بہت بڑا نام نقیب ملت اسلامیہ برادر مکرم محترم حضرت الحاج محمد افتخار احمد رضوی صاحب اپنی نقابت دل پذیر نال سانو محظوظ فرما رہے سن نقابت دل پذیر ہوندی ہے ندی اور دل نقابت پذیر ہو جاندہ ہے اللہ رب العزت حضور دے لحن حضور دے نطق دا صدقہ ہے ندی لحن اور نطق دے اندر مزید برکات نصیب فرمائے محترم المقام عزیزم عزت ماب جناب چودھری صلاح الدین صاحب تشریف فرما چوٹ لگی اللہ تعالیٰ انہوں نے صحت کامل عطا فرمائے اپنے حفظ و امانت رکھے حضرت علامہ خطیب پاکستان علامہ محمد سفیان آسی صاحب زینت شیخو پورا آپ بھی تشریف لکھے آئے محترم المقام عزت ماب حضرت علامہ مولانا عمر رضا آسی صاحب
حضرت علامہ مولانا محمد آصف آسی صاحب، دیگر تمام آسی برادران تشریف لے کے رب تعالیٰ ہر قدم تے سب نوں نیکیاں دی ذخیرے عطا فرمائے۔ اللہ کرے زور بیاں اور زیادہ رب تعالیٰ اپنے محبوب کریم علیہ السلام دی مدحت اور توصیف دی ہمیشہ توفیق عنایت کیتی رکھے۔ بڑے خوشبخت لوگ جنہوں نے اللہ اپنے محبوب دے ذکر دی توفیق عطا فرماوے۔ حضور دا ذکر کسی دا محتاج نہیں ہے، یہ ساڑی خوشبختی ہے کہ سائیں پسند فرما لیں۔ میں رات بھی اسی کٹھے سا، میں تے قبلہ رضوی صاحب آج دن نو بھی کٹھے سا، ہون بھی کٹھے آن۔ رات بھی گڑی چے گل ہو رہی سی، کہہ رہے سن آسی صاحب تھوڑے نہ دنیا پیار کر دی، تو میں انہاں نورد کیتا سی کہ میں نو بس میرے سائیاں ہی دسیا کہ مہربانی سائیاں دیئے کہ انہاں دا رخ ادھر ہے، یہ انہاں دی مہربانی کہ انہاں دا رخ اس پاسے ہوئے تے اسی ویکھ رہے ہیں، تو انہاں دی مہربانی ہے نہ کسی بار رخ فرما لینا۔ یہ کسی دا اپنا ذاتی کوئی کمال نہیں ہوتا۔ وہ کسی آکھیا سی نا پانی پرن مٹیاریاں تے رنگا رنگ کڑے، پریا اس دا جانیے جس دا توڑ چڑھے۔ تو اے جب تک سائیں دا دامن ہاتھے چنا ہوئے توڑ نہیں چڑھ دے۔ کریمہ دی مہربانی الحمدللہ علی ذالک، یہ فرما دینے منو اور منو نہیں ہر ایک نو، اور ہمیشہ فرما دینے کہ سانو 2 نفل لازمی پڑھنے چاہیے دینے روزانہ شکرانے دے الحمدللہ۔ حضرین محتشم، ہر سال دی طرح بھائی فیاض صاحب، بھائی شاہد صاحب بڑیاں محبتاں دا اظہار کیتا اور بہترین انتظام محفل پاک دا فرمایا۔ اللہ انہاں نوجوانہ دی جوانی نو سلامت رکھے۔ یہ روزانہ میں جس بھی ایریے وچ ہوا لاہور دے خصوصاً اتھے پورا قافلہ لے کے پہنچ جاندے ہیں۔ اللہ رب العزت جوانی دے اندر یہ ذوق عطا کرے کہ بندہ ساری ساری رات بیٹھ کے، اور اس وجہ میں جدو اکثر بار پروگرام تو بعد واپس لوٹنے آتے ہوں میں دیکھنا کہ موٹر سائیکلوں تے پیدل رکشیاں تے بیٹھ کے جو سواری میسر آوے، پیدل بھی کئی دوست دور دور تک میں دیکھنا کہ پیدل واپس جاندے ہوں دنے، تو میں کہنا کہ واہ مدینے دیا تاجدارا، کیا اللہ نے تینو شانہ عطا کی دیا نے سونیا تیرا آج بھی ذکر سنن واسطے تیرے غلام کتنی دور تو ساری ساری رات جاگ دینے۔ میں اکثر بڑھ صاحب نو کہنا کہ یار بھی کوئی نہ صبح دہاڑی بھی لگانی ہے، کماں تے بھی جانا ہے، تے رات ساری بیٹھ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ذکر سن دینے دینے۔ کیویں ہو سکتا ہے کہ قیامت نو سرکار انہاں نال پیار نہ کرن؟ کیویں ہو سکتا ہے کہ سرکار انہاں نو قیامت نو اپنی شفاعت نصیب نہ فرمان؟ یہ کیویں ہو سکتا ہے کہ اللہ سانو قیامت نو نظر انداز کر دے بے؟ یہ لوگ نے جنہ دے سبب تے جنہ دی وجہ تو اللہ رب العزت نے اپنے محبوب کریم علیہ السلام دے ذکر نو دنیا تے بلندیاں مزید عطا فرما دیتیاں۔ یہ خوشبختی ہے کہ اللہ نے سانو اس کام واسطے پسند فرمایا۔ گرامی قدر حضرات، کیونکہ عنوان واقعہ کربلا اور رات بھی کافی گزر گئی، میں زیادہ دیر توڑا امتحان نہیں لینا۔ میں نے جو فرمائشاں کی تھی میں تھوڑے وقت ساریاں انشاءاللہ پوریاں کر دے مانگا۔ اللہ رب العزت ساری حاضری قبول فرمائے۔ واقعہ کربلا کوئی حادثہ یا واقعہ نہیں، اچانک رونمانی ہو گیا۔ کئی صدیاں نے اس واقعے کی تربیت کی تھی۔ علامہ اقبال قلندر لاہوری اور درویش سیالکوٹی نے ارشاد فرمایا کہ وہی واقعہ کہ جدی ابتدا تے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے منہ وچ کی تھی تے انتہا کربلا وچ حسین نے کی تھی۔ کئی صدیاں نے اس واقعے کی تربیت کی تھی۔ واقعہ کربلا کوئی اچانک رونما نہیں ہو گیا کہ امام حسین مدینہ طیبہ تو ٹورے تے کربلا پہنچ گئے اور واقعہ کربلا ہو گیا۔ امام حسین دے بچپن چ مدینہ طیبہ دے بچے نو پتہ سی کہ امام حسین نے کربلا چ شہید ہو جانا ہے۔ آسمان تو ولادت دی خوشخبری آئی تے نال شہادت دیاں خبراں بھی آئیاں۔ انہاں نوں تے ایتھے تک پتہ سی کہ کربلا دے میدان وچ کدی سواری کیڑے قلعے دے نال بدی جاوے۔ مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ نے جنگ صفین تو واپس آ کے
مدینہ طیبہ جدو حضرت مولا حسین حجی جوانی پہ چڑھ دے سکتا، شیر خدا رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ بیٹا حسین میں جنگ صفین تو واپسی تے کربلا دے میدان چ تھوڑی دیر آرام کیتا تے میں خواب وچ تینوں اٹھ خون چ ڈبدا دیکھیا، انج لگدا بیٹا کہ کربلا دے میدان چ تیری کوئی بہت بڑی آفت تے مصیبت تے امتحان آوے گا، تے جدوں آوے تے ان اللہ مع الصابرین دا ورد کردا رہے، بیٹا اٹھ صبر کری۔ تو معلوم ہو گیا کہ واقع کربلا کوئی حادثہ یا واقعہ نہیں کہ اچانک رونما ہو گیا۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے 56 سال پہلے سارے واقعات سنا دیتے تھے۔ مدینہ طیبہ دا بچہ جاندا سی کہ کربلا چ واقعہ رونما ہوے گا۔ پھر کی وجہ ہے کہ کون ہے والی نے دعا کیوں نہ کی کہ یا اللہ میرے پتر حسین کو ایڈا ڈاڈا امتحان نہ لے۔ خبر سی تو کی وجہ ہے کہ پھر مولا علی نے دعا کیوں نہ کی تھی، مشکل کو شاسن مشکل ٹل سکتی سی۔ سیدہ زہرا پاک دعا کر لیندی یار امام حسن حسین آپ ہی دعا کر لیندے، مقبول سی، کیوں نہ دعا کی تھی؟ پڑھے لکھے احباب تشریف فرماؤ، ماں باپ سارا سال بچے نو مہنگیاں ٹیوشناں پڑھا کے انگلش میڈیم سکولاں چ مہنگیاں فیساں دے کے اپنے بچے نو پڑھا دینے، تے جدو امتحان دی رات آ جاوے، صبح امتحان پیپر ہوئے تے کدے ویکھیا ہوئے کہ ماں سجدے چ سر رکھے تے عرض کرے کہ یا اللہ میرے پتر دا سویرے پیپر ہووے ہی نہ، کدے دیکھے؟ ہرگز نہیں۔ بلکہ ماں تے باپ رات نو سجدے چ دعا کر دینے تے کہندے صبح روزہ رکھاں گے یا اللہ اتنے نفل پڑھاں گے، ماما کہدیاں سویرے میرے پتر دا پیپر ضرور ہووے پر جدو ہووے میرا پتر پاس ہو جاوے، تے جدو پتر پاس ہووے ماں باپ نے پتا ہوتا ہے کہ یہ دا گریڈ بڑھ جاوے گا، یہ دا مرتبہ بڑھ جاوے گا جدو پاس ہو جاوے۔ ٹیوشنہ نانے نے پڑھائیاں سن سینے تو لٹا کے، اے نہیں ماں نے آکھیا کہ اے نہیں باپا نے آکھیا تے نانا نے اے نہیں آکھیا امتحان ہووے نا، بلکہ اے آکھیا یا اللہ امتحان ہووے مگر اللہم آتی الحسین صبرا و اجرا، پاس ہو جائے۔ پھر او بھی محمد شاگرد سی، انہیں بھی فرسٹ ڈویژن چ پاس کیتا، انہیں بھی فرسٹ ڈویژن چ سارے امتحان پاس کیتے۔ اللہ نے فرمایا میں 5 پرچے لانے 5 امتحان لوا گا، اور علماء تشریف فرمانے اللہ نے وَلَنَبْلُوَنَّكُمْ فرما کے لام تقید بنو تقید سکیلا، لام بھی تقید دی نون بھی تقید دا، اور اہل علم نے خبر ہے کہ لام تقید بنو تقید سکیلا ہوئے تو اتنی شدتی تقید ہوندی ہے کہ قسم دے معنی دے دے۔ اللہ نے فرما میں قسم ہے میں تینوں انسان ضرور بھی ضرور آزماواں گا۔ یا اللہ کیویں؟ اللہ فرما میں 5 پرچے لواں گا۔ منو یقین ہے تسی سبحان اللہ بولو گے، ویسے تے بندہ اس ویلے سبحان اللہ کہن جو گا 2 بجے رہندا نہیں، پر یہ ہوں تہاڈی مہربانی ہے جی آکھو سبحان اللہ۔ اسٹیج والے مہربانی فرمایا جی تھوڑی جی ذرا اونچا بولیا جی بھائی، تھوڑا اور کوشش کرو بھائی، میرے دائیں بائیں والے ہاتھ چاہ کے۔ بابا جی نے جڑا تھانوں ماحول پیش کیتا ماشاءاللہ، اج میں بڑی دیر بعد رنگ ویکھیا، اللہ تعالی ماشاءاللہ سلامت رکھے، صحت تندرستی والی لمبی زندگی عطا فرمائے۔ ہن میں تانوں ہولے ہولے کربلا ول لے چلاں، جے میں قرآن پڑھاں جے تسی سبحان اللہ فرماؤ، ہاتھ چک لو، نہیں چکیا جاندا نال دے نو آکھو یار تھوڑا جہا ہاتھ نہ کرا تے اونچا سبحان اللہ۔ میں دعا کرنا یا اللہ جڑا سارے تو اونچا بولے سارے تو پہلے مدینہ طیبہ ٹر جاوے۔ ٹکٹ تے نہیں دے سکدا پر دعا تے دے سکنا، اللہ کرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اجرات زیارت نصیب ہو جائے جڑا اونچا بولے سبحان اللہ۔ تے تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے نو اج جاگ دے محفل وچ حسین دی تے حسین دے نانے دی زیارت عطا فرما۔ اللہ کرے نے رضا فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ پروردگار ارشاد فرمایا بندے میں تیرے کول 5 پیپر لواں گا، اللہ نے فرمایا
آدم آواں گا کدے میں تیری جاؤں لگی آدم آواں گا فرما بستا مارا اللہ نے فرمایا کدے میں تیرا پھل تیری اولاد لگی آدم آواں گا اللہ نے پنج امتحان کدے انسان کو کٹھے نہیں لے پرواہ کملی والے دیا کو کرے سات محرم دی فجر ویلے اے پنج امتحان کٹھے حسین سے آگے وہ بھی محمد پڑھیا سی انہیں 10 محرم دی اثر نہیں آن دیتی سارے ہی حل کر کے بکھا محرم دی فجر ویلے پنجے امتحان کٹھے ہی آگے اللہ نے فرمایا الف لام میم احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون مولانا ظفر علی خان نے آکھا سی یہ قتل گہے الفت میں قدم رکھنا ہے یہ قتل گہے الفت میں قدم رکھنا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا ایڈا آسان عشق کرنا اتھے پتر کوہانے پیدے نے کدے کدے یار نو راضی کرن لئی آگے بیچے چھالا مارنی ہوتا ہے جا رہی اتھے آرے ہیٹھا آکے ٹکڑے کرانے پیندے اتھے سولی چڑھنا پیندہ آدھی رات ویلے اٹھ کے مسلح تے سجدے چو رونا پیندہ ایمیں نہیں اتھے یار راضی ہو جاتے اتھے سر نیدیاں دیا نوکہ تے چڑھانے پہ جاتے عشق دی منزل سی کربلا دا میدان عشق دی وادی سی عارفان سلطان حضرت سخی سلطان باہو نے ایدہ ترجمہ فرمایا چلیے پیر باہو دا دربار تے دل ویچی بولو سبحان اللہ تھوڑا جا ہو رولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ نہیں چکنا مت کدرے کو شہیدی نہ ہو جائے صاحب اگے شیر پڑھے نا میرے دلی سچی گل ہے جی مینوں کہن لگا سی صاحب جدوں تسی شہید دی فضیلت بیان کر دو میرا دل کردا میں شہید ہی ہو جاواں تے میں آکھیا بھائی جاندا نہیں کہندا سنیا مار دیندے نے تے اے بھائی مر کے شہادت لب دیے تے سبحان اللہ کہو گے تے ثواب ملے گا نا ہور اونچا ثواب دی نیت کر کے بولو بھائی سٹیج والے سبحان اللہ عارفان سلطان نے رنگ جتیش فرمایا آپ فرما دینے عشق حقیقی سوئی جانن جنہ قتل مشوق دے مننے جت ول بیٹھن اوتے جا سمیوں سے بندے پڑیا نے روکیا حسین کربلا نہ جایا دے حالات چنگے نہیں امام علی مقام نے فرمایا اے عشق دا راز میں نہیں کھولنا حضرت عبداللہ بن جعفر نے پوچھے انہیں صحابہ روک دے میں رک دے کیوں نہیں فرمایا آمد راز دساں راتی نانا خواب وچ ملیا انہاں نے فرمایا سی پترا کربلا آیا جا ملاقات تھئی ہوے گی اے جت ول ویکھنا اے راز مہیدان اے جا سمے اسے بندے عشق نہ چھوڑن اے مکھ نہ موڑن ہمیں سے تلواراں بندے وہ سچا عشق حسین علی دا باہو پھر تیرے راز نہ پلنے
زندہ باد جڑے محرم راز حقیقت آندے اور راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا وہ کرن گلاں جنہ ویکھ لے او تاں بول دے ہی نہیں سچا عشق حسین علی دا باہو سر دے وے راز نہ پنے ایتھے راز کھلن والے منصور بن جاندے سولی چڑھ جاندے پر ایتھے سر دے وے راز نہ پنے یار دا راز نہیں کھولیا گرامی قدر حضرات امام علی مقام رضی اللہ تعالیٰ نے ہو کربلا دے میدان وچ جدوں پہنچے نا میں لمبی تفصیل وچ نہیں جانا 71 لاشاں دا ڈھیر اللہ نہ کرے کسی دے گھر چ کمیت ہوے انہوں رات نیند نہیں آندی 71 لاشاں دا ڈھیر تے ایک بھی بیگانی نہیں سامنے پتراں دیاں لاشاں سجے پاسے ویراں دیاں لاشاں کھبے بننے بتیجیاں تے بھانجیاں دیاں لاشاں تے پیچھے غلاماں دیاں لاشاں تے لاشاں دے ڈھیر وچ کھلو کے نا تقدیر دی اکھ وچ اکھ پا کے پہ پوچھ دے راضی ہیں نہیں سمجھے تے میں آسان کر دے وہاں 71 لاشاں دا ڈھیر ہے جنہاں وچ پتراں دیاں بوٹیاں بھی نہیں پھر بھی آسمان والے ویکھ کے پہ پوچھ دے نے راضی ہیں کہ ہور دیواں تو آواز آئی حسین تو راضی ہیں اکھیا تیری عزت جلال دی قسم ہے میرا مالکہ میں تے عجبی راضی ہیں میں تے اکبر قاسم اصغر وہب حبیب ابن مظاہر ہور دے کے میں عباس میں سارے دے کے راضی ہیں میں راضی ہیں تو راضی ہے میں تینوں راضی کرنا ہے تو راضی ہے نا عباد ارجعی الہ ربک راضیۃ مرضیہ اللہ نے فرمایا اجے بھی ساڈیاں رضاواں پچھن والے آؤ تے ساڈے نال مر چلے آئے اسی تیرے تے راضی ہاں جڑا قیامت تک تیرے نام تے مر جائے اسی اودے تے بھی راضی جڑا تیرے نام تے مر جائے دیکھو کربلا اندر کتا کھیڈ حسین نے کھیڈے آئے لوکو چانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدا ہی لے لیا اکھیا جس قیمت نانے دا دین بچے گا وہ قیمت دے کے بچاواں گا پر جو لے نہیں اج لے لے وعدہ کر قیامت تک لکھاں یزید آ جاون میرے نانے دا قرآن ریل تو زمین تے نہ ڈگن دے میرے نانے دے قرآن دی توہین نہ ہوئے لکھاں یزیدی آ جان میرے نانے دے دین دی توہین نہ ہوئے سارا کچھ ہی قربان کر دیتا عشق دی وادی سی نا سارا کچھ ہی قربان کر دیتا عشق حقیقی سوئی ہوئی جانن جنہ قتل معشوقاں دے مننے ہو نوجوانوں میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جب کربلا وال جاواں دی تیاری فرما دینا جدوں بھی ٹر دے تو کوئی نہ کوئی سامنے جان نثار آ جاتا ہے میں جاواں گا سونیا شمع تو پروانے قربان ہو رہے اچانک میرے امام نے دیکھا کہ 18 سال دا علی اکبر شہزادہ دروازے چکھا ہے فرمایا بیٹا علی اکبر کی دلائیو عرض کی تھی بابا میں 18 سال دا ہو گیا فرمایا جی بیٹا ماشاءاللہ عرض کی تھی بابا میں کدے کچھ مگیا تو نہیں اولادہ والے بیٹھے ہو جدو صبح گھر تو تسی یا میں چلنے ہیں نا تے ساڑھے بچے کہتے ہیں بابا شام کو میرے لیے فلان چیز لے کے آنا اسی کوشش کرنے ہیں باپ کے شام وہ چیز لے کے جائیے میرے پتر نے مانگی سی پتر لاڑ لینا شام میں جدو باپ گھر آندے نا تو بچے باپ دا چہرہ نہیں ویکھ دے بچے باپ دا ہاتھ ویکھ دے میرا ابو کی لے کے آئے میں نے قسم رب محمد دی کسے دا پتر ایڈا لاڈلا نہیں جیڑا حسین دا پتر لاڈلا سی تے جدو پتر نے عرض کی بابا 18 سال دا ہو گیا میں کدے کچھ منگیا تو نہیں میرے امام نے اپنے تصور تے تخیل کے پچھلے 18 سالہ وال چھاتی مار کے دیکھیا تے خیال آیا انہیں تے باقی کدے کچھ نہیں منگیا میرے امام نے لاڈلے نو پھڑ کے سینے نہ لگایا تے لگا کے متھا چوم کے فرمان لگے بابے دیے جانے کدے مانگ کے ویکھتے صحیح تیرے بابا تیری زلف دے کنڈل تو کائنات وار دے ایڈا سونا حسین دا پتر
جنہوں مدینہ طیبہ چ لوگ علی اکبر نہیں سن کہتے، لوگ شبیہ مصطفیٰ تے تصویر مصطفیٰ کہتے سن۔ اُدھی شکل ہی نانے نالے نہیں ملتی سی کہ جدو دستار بن کے دادی دے حجرے چ نکلدا سی نا، ویکھن والے نوں انج لگدا سی جویں مکے دی پہاڑیاں چ آمینہ دا چن پیا چڑھدا ہے۔ تے قرآن دا ایڈا سونا کاری، یار میں کسی حافظ صاحب کو قرآن پڑھیا، کسی قاری صاحب کو پڑھیا، تساں کسی قاری صاحب کو، کسی عالم کو قرآن پڑھیا۔ اکبر نے تو اس باپ کو قرآن پڑھیا سی، جڑی باپ نے اس ماں کو پڑھیا سی، جڑی ماں نے محمد تو پڑھیا۔ قرآن دا ایڈا سونا کاری جدو دادی دے حجرے چ بیٹھ کے مدینے قرآن پڑھدا تے گلیاں چ قرآن سنن والے دے میلے لگ جاندے سن۔ ایڈا سونا شہزادہ علی اکبر امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے سینے میں لگایا، عرض کی بابا میں کچھ منگن آیا۔ جی بیٹا، عرض کی بابا میں کربلا جہاں بھی اجازت لینا آیا۔ پڑھو تاریخ کربلا، کربلا دے میدان وچ دو موقع آئے جدو میرے امام غش کھا کے زمین تے گر گئے۔ ایک موقع او سی جدو حضرت امام حسن دے پتر قاسم نے کربلا جہاں بھی اجازت مانگی تو میرے امام نو ویر حسن یاد آئے۔ تو دوسرا موقع جب شہزادہ علی اکبر نے اجازت مانگی تو میرے امام نے اپنا نانا یاد آیا۔ میرے امام غش کھا کے زمین سے تشریف لے آئے۔ علی اکبر نے قدم چم چم کے بابا نے جگایا، جب کے سینے لگا کے فرمان لگے، اکبر پترا ہن کربلا جان دی گل کیتی ہے دوبارہ نہ کری۔ فرمایا تو اجے باپ نہیں نہ بنیا، تینوں نہیں پتا باپ دے اپنے پترا واسطے جذبات کیویں دے ہو گئے۔ فرمایا پترا جدو پتر جوان ہونا تے ماپیاں دی صدراں جوان ہو جاندیاں نے، پتر جوان ہونا تے وڈیرے پیو آپ ہی جوان ہو جاندے نے۔ فرمایا پترا جدو پتر جوان ہو تے او وڈیرے پیواں دے جنازے چکدے نے، پر جے کسے وڈیرے پیو نوں جوان پتر دا جنازہ چکنا پے جے باپ جوندا ہی مر جاندا ہی۔ پترا میرے کل وڈیری عمر ہن تیری لاش نہیں چکی جانی۔ شہزادہ علی اکبر ہاتھ جوڑ کے عرض کی بابا تواڈے کول میرا جنازہ نہیں نہ چکیا جانا تے میرے کول بھی بڈھے پیو دے سر دے اوتے محمد دی دستار ڈگدی نہیں ویکھی جانی۔ عرض کی لجپال اپنے بھی گئے نے تے بیگانے بھی گئے نے۔ کل دا مورخ لکھے گا حسین نے کربلا دے میدان وچ اپنیاں بہناں دے پتر مروا دتے، ویراں دے پتر مروا دتے، لوکاں دے پتر مروا دتے، اپنے دی واری آئی تے سینے لگا رہا۔ عرض کیتی لجپالا میں قیامت نو دادی نو کیڑا منہ وکھاواں گا جدو قاسم اپنے سینے دے پھٹ وکھاوے گا، جدو نکا جے اصغر اپنے حلق دا تیر وکھاوے گا۔ میرے امام جنرل اکبر نے انج دیاں گلاں کیتیاں کہ امام علی مقام ہن کی تسلیاں دے، سینے لگا کے فرمایا بیٹا میں تینوں اجازت تو دے دیواں، پر کیویں دیواں؟ جدو تو پیدا ہویا تو تیری پھپھو زینب میرے خیمے چاہی سی، تو تیری پھپھو نے انج کر کے نا اپنی جھولی پھیلا کے عرض کی سی ویرا پہنا ہوں تو ویر خالی نہیں توڑ دے، میں تیرے کل کچھ لین نہیں ہوں۔ تو میں آکھیا سی زینب مانگ کی مگنی، تو زینب نے جھولی پھیلا کے آکھیا سی اکبر میری گودی چ رکھ دے، انہوں میں پالا گی۔ پترا تیرا باپ تے میمہ پر پالیا، تیری پھپھو زینب نے میرے تو او دا حق زیادہ، جا جے پھپھو اجازت دے دیا تو میں بھی دے دے گا۔ پتہ سی نا یہ پھپھو دی جان ہے تو اجازت نہیں ملنی۔ شہزادہ علی اکبر اپنے بابا دے خیمے جو نکلے تو سید زینب دے خیمے دے اندر آئے۔ نوجوان ادھر سیدہ زینب نے دو نکیاں نکیاں لاشاں رکھیاں نے، کدے آن دا منہ چمدی ہے، کدے محمد دا منہ چمدی ہے۔ سیدہ زینب رو کے فرما رہی نے کہ اٹھو جاندی والی اماں نو منگے جاؤ کہ ساری زندگی جی گزر جانی جائے، ہن کسے مینوں ماں نہیں جے کہنا، اٹھ کے ماں دے سینے نال لگی جاؤ۔ ادھر شہزادہ علی اکبر خیمے دے اندر آئے، سیدہ زینب اٹھ کے سینے نال لایا، فرمایا میں اکبر پترا کدھر آیا ہے؟ اور جو کیتی پھپھی اماں تو سخیاں دی بیٹی ہے، سخیاں دی ماں ہے، سخیاں دی بہن ہے، تیرے دروازے کا سوالی بن کے آیا۔ سیدہ زینب نے سینے نال لگایا، فرمایا میں اکبر پترا میں کدے مدینے منگدا ساری کائنات تیرے جوڑے دوبار دیندی۔ فرمایا اکبر پترا
اج پپو کو پانی نہ منگی تیری پپو کلے اج پانی کوئی نہیں اج پپو کو کھانا نہ منگی اکبر تیری پپو کل کھانا کوئی نہیں جان منگے گا دیواں گی اکبر نے ہاتھ جوڑ کے عرض کی تھی پھپھی اماں میں جان لین نہیں آیا جان دین دی اجازت لین آیا سیدہ زینب غش کھا کے زمین پہ گر گئی امام حسین خیمے دے اندر آئے فرمایا پتلا اپنے ہونٹ پھپھو دے قدمہ پہ رکھ دے اکبر نے قدم چم چم کے پھپھو نو جگایا سیدہ زینب فرماندیاں میں اکبر پتلا تے اپنے نانے دی تصویر تینوں ویکھنی نانا یاد آوندا اکبر پتلا تینوں ویکھنی اپنے پتر بھول جاندے اکبر پھپھو مر جائے گی تے پترا کربلا جاؤں دیاں گلاں نہ کری اکبر خیمے دی نوکر جدا کے رون لگ پے قریب آ کے فرماندیاں وے رونا کیوں ہے عرض کیتی پھپھی اماں اپنے پتر شہید کرا لے مدینے فرماندیاں شو اکبر میں پترا نال بھی پیارا ہے پھپھی اماں جے میں پترا نال پیارا اپنے پترا نو جنت دا دھولا بنا لے آ جائے مینوں بھی شہیدوں دی شہادت دیا جائے میں بھی قیامت نو دادی نو منہ وکھاواں گا سیدہ زینب نے سینے نال لگایا فرما دیا وے پھپھو دی جان ہے اج دیاں گلاں نہ کر تینوں نانے دے سپرد کرنی سیدہ زینب اجازت دیتی میرے امام پتر نو لے کے خیمے دے اندر آئے اپنے پتر دے سر سے دستار بندی اکبر نو میرے امام نے آپ تیار کیتا لوگوں اج سویرے ماما اپنے پترا نو سکول واسطے تیار کر دیا نے کہ ماما اپنے پترا نو توڑ دیا گندیاں ربا اے خری جاؤ نہ خری کہ ماما توڑ کے گندیاں میں نکیا بڑے دے نال روی بڑے نو گندیاں نکے دا خیال رکھنا ماما گندیاں میں کٹھے جایا جے کٹھے آیا جے تے ماما گندیاں یا اللہ انہاں نو ٹھیکا بھی نہ لگے ماما گندیاں ربا انہاں نو تکلیفاں نہ لگے ماما نو پتہ ہے اوندا 2 بجے پتر نے آ جانا پھر بھی انہاں دعاواں کر لیاں حسین تیرے حوصلے تے قربان جاواں پتر نو تیار کیتا پتہ سی ٹر گیا نے آنا کوئی نہیں پھر بھی اپنے پتر نو موت لئی تیار کیتا فرمایا جا اکبر پترا ذرا جلدی والی ماں نو مل لے شہزادہ علی اکبر اپنی ماں ام لیلا دے خیمے دے اندر آئے ماں نے پوچھیا وے اکبر پتر کدھر آیا ہے عرض کیتی اماں جی بولیا چلیا معاف کرے آج واڈا اکبر کربلا تو چلے آج لیلا نے پتر نو سینے نہ لگایا فرما دیا جا اکبر پتر ماما کہدیاں خیری جاویں خیری آویں پر میں نہ کہدیاں جا پتر اج ماں دی لاج رکھ کے آنی اج کیتی ماں لاج کیویں رکھنی ہے فرما دیا میں اکبر چپ کرا اے چچی عباس نے اپنی ماں بنین دی لاج رکھی آئی نکے نکے انہوں محمد نے اپنی ماں زینب دی لاج رکھی آئی نکے جے اسکر نے اپنی ماں حضرت بی بی رباب دی لاج رکھی آئی فرما دیا قاسم نے اپنی ماں فربا دی لاج رکھی آئی او بھی علی دے لال نے تم بھی علی دا لال ہے تے اپنی ماں دی لاج رکھی قیامت نو تیری دادی نو وکھانا اب کی دی اپنی لاج کی میں رکھنی ہے میں اللہ فرما دیا اکبر پتر آؤ کہ آواز بازو کٹ گئے انہیں جاتی والی آئے نہیں کی تھی آسیوں دیاں پسلیاں ٹوٹ گئیاں انہیں جاتی والی آئے نہیں کی تھی اما محمد بچپن لٹ گیا انہیں جاتی والی آئے نہیں کی تھی اسکر دا حلق چھڑ گیا انہیں جاتی والی آئے نہیں کی تھی اکبر پتر ماں کی لاج رکھی جب 3 بجے ہے نا کری جب تیری لاش خم سے آوے ایک تیر کھنڈ تے نہ آوے
پتر سارے سینے تے کھا کے آنے نہیں اکبر ماں دے سینے نہ لگ گئے عرض کی اماں میں تیری لاج رکھ گیا مگا قیامت تک ماما تیرے تے ناز کرن گیا پتر میرے تے ناز کرن گیا میں انج دی لاج رکھا گا قیامت تک ماما تیرے تے پتر میرے تے ناز کرن گے کیا حوصلے ماما دے سیدہ ام لیلہ رضی اللہ تعالی عنہا نے جدو اکبر نے ٹورے میری امام نے لیا کے پتر نو گھوڑے تے بٹھایا جڑے سفید داڑیاں والے بزرگ بیٹھے نے پوچھو جڑا میرے تے تواڈے تو اگلا زمانہ سی نا ادو پتر جدو دولہ بن کے گھوڑیاں تے بیٹھ دے سن تے ماما تے بہنا خالہ تے پھپھو تے بھابیاں شگنا دے گانے بن دیاں سن انہاں ماما تے بہنا نے شہادت دے گانے بن کے ٹورے گھوڑے تے بٹھا کے نا تے میرے امام فرما رہے اکبر بیٹا علی دلالے تے علی دے خون نو لیک نہ ہوئی یاد رکھی جدو بتانے جہاد جائیے تے یا جت کے آوی دے تے یا مر کے آئی دے شہید ہو کے آنا ہے واپس ناوی کانڈنا وخامی دشمن نو میرے امام انج پتر کو سمجھا کے کربلا وال بھیج رہے اکبر نے عرض کی تھی بابا تسی بالکل فکر نہ کرے آج میں علی دا پوترا تے حضور آج میں دیکھیا جی کہ میں جنگ کر کے آنا میں بھی اپنے چاچے عباس دا شاگرد ہاں الامی قدر حضرات شہزادہ علی اکبر جدو آج سج سجا کے جدو دولہ نکلے نا کربلا دے میدان وچ آج تین دن دی بھوک تے پیاس پر انہاں دے چمکدار تے سرخ چہرے متھے چ نور دیاں لاٹاں پیاں نکلدیاں تے او سی جی صورت نبی نال ملدی سی جڑا مصطفیٰ ورگا سی شہزادہ علی اکبر جڑے ویلے کربلا دے میدان دے اندر آئے ابن سعد ویکھ کے کہن لگا میں تیر مارو کوئی یزیدی تیر نہیں چکدا انہیں بیٹی واری اگے تیر مارو کسی نے تیر نہیں اٹھایا تیسری واری کہن لگا تیر مارو کسی یزیدی نے تیر نہ چکیا ابن سعد کہن لگا مار دے نہیں سارے یزیدی پکار کے کہن لگا ظالمان کنوں ماری ہے جدا کلمہ پڑھیا اس محمد صورت نظری آ رہی کہن لگے ظالمان تو کریاں ٹھہر جاؤ ذرا ایڈا سونا سید غازی کے میں خلین گئی علی اکبر نے بیٹھے آؤ کوئی حملہ نہیں کر دو محمد کچھار دا شیر کر جاؤ تلوار لے کے علی اکبر یزیدیاں سے گھس گئے ہیں کدھر اکبر دی تلوار جا رہی یزیدیاں دے سر اور دے نظر آ رہے کہ میں خزام کے درختاں دے پتے جھڑ دے رہے اجی یزیدیاں دے سر جڑ دے رہے نوجوانوں میں کیڑا رنگ دے آؤ تاجہ مونی فصل باغ کٹتے لگے جا رہے ابن سعد نے شمروں پوچھے آؤ کہنے لگا بچہ کون ہے کہنے لگا علی دا پتر ہے ادھا نام بھی علی اکبر ہے ابن سعد لبا جو نکلے آؤ کہنے لگا مننا پوے گا شیران دے پتر شیریاں دے شیران دے پتر شیریاں دے اچانک میرے امام بیٹھے آؤ علی اکبر خیمے والے آ رہے آپ نے فرمایا پتر آؤ واپس چلا جاؤ میرے امام اشارہ کر دینے اکبر پتر آیا کھیا سی خیمے چنویا آکھیا سی پتر آؤ دشمنوں کھنڈنا وکھائی تیرے امام ویکھی جا رہے اکبر خیمے والے آ رہے اشارہ کر دینے واپس چلا جاؤ اکبر پھر بھی خیمے والے آئی جا رہے آگے اکبر نے بابا میں جفا مارے ہو فرمایا اکبر کیوں آیا ہے عرض کی بابا اگر پانی دے کے دھوٹ مل جائے اج یزیدی گھر کوئی نہیں جان دے گا میرے امام نے فرمایا اکبر پتر آؤ اج پانی دے کوئی
چوس لے یہ زبان محمدی زبان دے چوسے لینی اکبر نے بابا دی زبان چوسی حوض کوثر دے لطفے آ گئے ایسا تازہ دمیں آگ اکبر نے یزیدیاں دے حملہ کیتا کربلا دی دور دے طوفان اٹھ گئے کچھ بھی نظری نہ آیا گئے ماں دا کلیجہ کم گیا تمہیں لالا دی آواز آئی کہنیاں نے لج پلاؤ دیکھیا جے میرا اکبر کر گیا ہے جلے امام نے فرمایا لالا گھبراویں او ویس جدھر یزیدی بگاؤ دے جانے پیچھے تیرا ہی شیر لگا جدھر یزیدی گدڑا مدو دوڑ رہے نا پیچھے تیرا شیر لگے اکبر تیری عظمت تو صدقے پشتاں دے پشتے ملا کے رکھ دیتے کربلا جو حسین دے پتر میں ابن سعد کہنے لگا جتے 3 دن دے بکھے تے پیاسے نے تے حال 3 دن دے ترہائے سید ہوئیاں سب دیا خشک زبانہ پھر بھی ود جانا دیتیاں انہاں غازیاں شیر جوانا نوجوانوں کئی درجن جدو گردنا اڑ گئیاں جڑے عرب دے سور میں پہلوان سن کوئی اکبر دے سامنے ٹھہر دائی گئی امام علی مقام رضی اللہ تعالیٰ نے خیمے دے بار کھلو کے تے علی اکبر نو داد شجاعت دے رہے واو پترا بڑا سونا پہ لڑنا ہے اچانک ابن سعد کہہ لگا کہ مشورہ کریے انہوں کیویں یزیدیاں نو مارن تو روکیے ایک کہنے لگا کہ دور تو تیر مارو اندر قریب کوئی نہ جاوے ابن سعد نے فوج اعلان کیتا ہے قریب کوئی نہ جاوے انہوں دور تو مارو پتھر مارے ظالمہ نے دور تو نوجوانوں ایک ظالم نے دور نیزہ ماریا سدھا علی اکبر شہزادہ دے دل تے لگیا تو دل چو پار گزر گیا علی اکبر نے جو خیمے والے ویکھیا تے اکھا گیا دیرا چھا گیا تے رو کے کہنے لگے ادرکنی یا ابتا ابو جی منو پھڑیا جے اولاداں والے ہو او باپ جونتا ہی مر جاتا جو جدے کرنا چے جوان پتر دیئے جدی آواز ہے ابو جی منو پھڑیا جے کربلا دی تاریخ دی کتابہ چے لکھا جدو اکبر دی آواز امام حسین دے کرنا جو پئی نو اس طرح کر کے امام حسین نے اپنی کمر تے ہاتھ رکھ لے تے نیوے ہو گئے تے رو کے فرما دینے اکبر اپنے بابا دا لاکی توڑ چلے ہیں اکبر دی آواز آئی راوی لکھتا امام حسین کربلا دے میدان وال دوڑ لگا دے یزیدی ظالم اپنے گھوڑیاں دیا ٹاپاں دے نال علی اکبر نو کدے ادھر لے جاندے نے کدے گسیٹ کے ادھر لے جاندے نے کدے ادھر اکبر دی آواز کدے ادھر آندی دھوڑ دا عجیب جا طوفان ہے تو میرے امام رو رو کے کدے ادھر جاندے فرما دے اکبر پترا اج جاویں نہ تیرا بابا پہ آوندا ہے میرے امام علی مقام کدے ادھر جا رہے کہ یزیدی دامن پکڑ کے کہنے لگا حسین تیرا پتر تے سامنے پہ تڑپ دے تے دائیں بے کیوں جانے فرمایا ظالمو تو انہوں نہیں پتا پتر اکھاں دا نور ہوندے او پتر اکھاں دا نور ہوندے پتر ٹر جاندے اکھاں دے نور ٹر جاندے او اکھاں نبیلیاں ہو جاندیاں فرمایا اکبر پترا ایک باری بابا کہہ کے پکار میں تیرا بابا تیرے کول آواں اکبر دی آواز ہے یاد رکھنی یا ابتا ابو جی پھڑے آجے نو پھڑے آجے امام علی مقام آواز وال دوڑے جا کے اکبر دا سر اٹھا کے گودی چ رکھیا اکبر دے جا کے جنے والے سینے لگا کے متھا چومے اکبر نے دیتی جی بابا میرے سینے چنے دا کھڑیا جے اج میں یزیدی گھر پھری جان دینا امام نے پتر دے سینے چنے دا کھچیا خون دا فوارا نکلیا اکبر نے سینے دے ہاتھ رکھیا عرض کی بابا جا کے کملی والے میں آکھاں گا سونیا ویکھ لے تیرے دین سینے دے خون دے کے آیا اکبر نے آخری ہچکی لئی عرض کی بابا ذرا سینے لایا جے تیرے امام نے پھٹ کے باپ تن سینے میں لگایا اکبر 70 نال رہے تیرے امام
اللہ سکینہ نو ملنا خیمے چلا چلا عرض کی بابا میں کسی نو نہیں ملنا فرمایا اکبر رونا کیوں ہے اکبر نے گھٹ کے جفا مارے عرض کی بابا میں رونا لوگوں میرا ابو کلا رہ گیا میرا بابا کلا رہ گیا اکبر نے آخری ہجکی لئی اکبر دی روح برباد کر گئی میرے امام نے ایک باری اکبر بل ویکھے آؤ ایک باری آسمان بل ویکھے آؤ کہن لگے نیلی چھڑ والے آؤ حسین دیا قربانیاں قبول کری یہ بوٹا ہی جنہوں میں 18 سال پانی دیتا رہا کہ جی چھاویں بہن دا بیلا آیا میں تیری راج قربان کر دیتا فرما دینے آسے آسے عمر گزاری کہ چھلے سارے ہزاراں مالی باغ نہیں لیکن دے جاؤ کہ آیا جگہ بہاراں کربلا دے میدان کربلا دے میدان امام علی مقام دی عمر مبارک 56 سال 5 مہینے تے 5 دن سے 56 سال عمر ہے مگر کربلا دے راوی لکھ دینے کہ آپ نے جسم اقدس تے اجے ایک بال بھی سفید نہیں سی سارے جسم دے بال مبارک کالے سے جب میری امام اکبر دی لاش چک کر لگے نا تے اچانک سارے جسم دے بال چٹے ہو گئے سفید ہو گئے دکھ نہ سیدہ زینب خیمے جو رو پئیاں فرما دیا پاپی شہربانہ ویخ میرا ویر اج بڑھا ہو گئے اور ویخ میرے ویر نو پتران دا کام بڑھا کر گئے میری امام نے پتہ نہیں کی میں پھر 18 سال دے پتر دی لاش نو چکے آفے بعض تے رابی لکھ دینے گھوڑیاں دیا ٹاپاں دے تھلے لیا کے ظالمہ جزیدیاں علی اکبر دے ٹکڑے ٹکڑے کر دیتے تھے میرے امام اپنے پتر دے ٹکڑے کٹھے کر کے کربلا دے بتا چکے میں چلے گیا اور دنیا دا کوئی غریب تے غریب بھی مر جاوے نا 4 لوگ تو دے جنازے نو کندہ دینا آئی جان دے حسین دا حوصلہ ویکھ جے پتران دے جنازے نو کندہ دینا والا بھی کوئی نہیں آپ پتران دیاں بوٹیاں کٹھیاں کر کے کربلا چھوڑے اس حسین دا کی حوصلہ سناوا جنو عباس ورگے ویر دا ایک بازو اتھے ملے ایک بازو اوتھے ملے او ویران دے بازو تے پتران دیاں بوٹیاں کربلا تے میدان چ کٹھیاں کر رہے پتر نو لیا کے جدو اس طرح کر کے تے لاش یا ٹکڑے کٹھے کر کے کربلا تے میدان چ خیمے چ رکھے نا تے ماں ام لیلا آئی ام لیلا آکے نا تے اپنے پتر اکبر دے سینے تے لیٹ گئی آہو فگانے کی تھی بلکہ ماں بول کے کہن لگی لہوے پترا حوالے رب دے لہوے پترا حوالے رب دے میں راضی تیرے تے ہوئی بچ دربار نبی سرور دے اج لاج میری رکھیو پھپھو آئی جنہیں پالے اسی لاڈا نہ آکے متھا چم کے فرما لگیاں اکبر اکبر وے اکبر کوئی آواز نہ آئی تھے فرما لگیاں آگے تھے ایک باری بولاندی سان 10 بار بولدا سا میں بولدا کیوں نہیں متھا چم کے فرما لگیاں وفادار بھتیجا تو بولتے صحیح وے میں چوم لواں زلف زنجیر
مینوں اپنے پتر نہیں یاد رہنے اکبر بھولنی نہیں تصویر تیری گرامی قدر میرے امام نے انج دے سونے سونے لال اسلام تو وار دیتے کیونکہ تیرے میرے تک محمد تک کلمہ پہنچ جاوے ساڑھے تک نبی دا اسلام پہنچ جاوے میرے امام علی مقام نے ساری کائنات ہی قربان کر دی تھی آپ نیزے کی نوک تے چڑھ گئے وہ جڑے امام حسین دا سر یزید دے سامنے چکان آئے سن وہ نیدیاں تے اٹھا کے تے بلند کر کے آپ ہی لے کے جا رہے اے حسین دی جیت سی نوجوانوں میں ایک دو واقعہ کربلا تو کہنے بعد دے واقعات بھی عرض کرے جے ایک علیحدہ کربلا ہے نا جڑی کربلا تو بعد واقع ہوئی جد امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا گیا نا تے آپ دی لاش مبارک تے گھوڑے دوڑائے کیونکہ عرباں دی یہ روایت سی کہ جدو کسی دی لاش دی توہین کرنا چاہتے سن تو دی لاش ہوتے گھوڑے دوڑا کے تے گھوڑیاں دے ٹاپا نال اندیاں ہڈیاں توڑ دے سن امام علی مقام نے جدو شیمر لعین نے ذبح کیتا نا اپنے خنجر دے نال تے آپ دا سر اقدس اتار کے جسم اقدس نال تے نیزے دی نوک تے لٹکا کے بلند کیتا ایک یزیدی بول کے کہنے لگا بھائی جدیاں لاشاں ہیں نے اٹھا کے لے جاؤ اسی گھوڑے دوڑاون لگے کربلا بھی تاریخ دی کتابہ جی پڑھے لوگ اپنی لاشاں اٹھا کے لے کے جا رہے حضرت حر رضی اللہ تعالیٰ عنہ آپ دا قبیلہ بھی آیا تھے آپ دی لاش بھی چک کے لے گیا پر امام حسین رضی اللہ تعالیٰ عنہ تے آپ دے رفع قادیاں لاشاں میں کربلا دے میدان چ بکھریاں پئیاں تے یزیدی ظالم گھوڑے تے چڑھا کے ہڈیاں توڑ دینے ٹکڑے کرنا چاہ رہے سچی دسو جدو گھوڑے دوڑ دے ہون گے اس ویلے میرے امام دی بیٹی سکینہ کیویں روندی ہوگی اس ویلے سید زینب دا کی حال ہوتا ہوئے گا اپنے ویر دی حالت دیکھ لی بس میں ایک کہنا کہ جدو امام علی مقام رضی اللہ تعالی عنہ اس قدر ظالمہ نے ظلم کر کے شہید کیتا نا اس ویلے سید زینب خیمے بچ اثر دی نماز پہیاں پڑھ دیاں سن ان ظالمہ نے اگھاں لا دیتیاں سارے خیمیاں نو جڑیاں گٹھڑیاں ہیں سن نا جڑیاں مدینیاں لے کے میرے امام دے گھر والے ٹرے سن ظالموں گٹھڑیاں بھی لٹ کے لے کے کربلا دا راوی لکھ دے کہ ظالم امام حسین دی انگوٹھی اتارن لگا تے انگوٹھی نہ اترے تے ظالم انگلی اتار کے نہ لے گیا سید سکینہ خیمے دے باہر کھلو کے تے بابا والوے کے رو رو کے نکی جی 7 سال دی بچی بابا بابا پی کر دی ایک یزیدی ظالم آیا تو سید سکینہ دے کرنا دیاں والیاں کھو کے لے گیا تے خون دا فوارہ نکل گیا امام حسین دی بیٹی سکینہ دے کرنا بچو سکینہ دی چیخ نکل گئی شہزادہ زین العابدین بیمار 13 سال دا میرے امام دا پتر جڑا بخار دی شدت نہ بے ہوش ہے آپ دے نیچے جڑا پھٹیا چمڑے دا بستر سی ایک ظالم یزیدی بستر بھی اٹھا کے لے گیا یعنی جدے ہاتھ جو آیا وہ مال غنیمت سمجھ کے لٹ رہا ظالم اج بعض ظالم کہتے ہیں نہیں جی نہیں سی لٹیا میں کوئی جواب دے گا کہ چور چوری کر کے کدوں ماندا اج بھی یہ نہ دے تعلق یزید نال نے اور نہیں ماندے پر چور چوری کر کے کدوں ماندا پر کتاباں بھریاں پڑھیاں جدوں خیمے نو اگاں لگ گئیاں نا سیدہ زینب اس ویلے امام حسین دی بہن اثر دی نماز پڑھ رہی ہے جے لکھاں سلام نے نا امام حسین دے سجدے نو تے لکھاں سلام نے زینب دے سجدے نو یار جنہ موقعوں تے عورتاں وین کر دیا انہاں موقعوں تے حسین دی بہن زینب سجدے بھی کر دی سی اچانک سیدہ زینب فرما دی معاشر دی نماز دا سلام پھیرے آؤ ایک عورت پانی دا پیالہ لگے آئی پیالہ پیش کر کے کہنے لگی لے نبی دی تسلیہ پانی پیو لے پانی والے ویکھے اپنے ویر دی پیاس آ گئی فرما دیا بی بی پانی لے جاؤ جدا ویر پیاسا ٹر جائے اس بہن کو پانی دیوں پیتا جاتا اس عورت نے عرض کی دی سیدہ میں بے گاندی نہیں کربلا دے پہلے شہید
ہور دی بیویاں اس خون دے کے کربلا دے حصہ پا گئے تیرا پانی قبول کرو تیرا کربلا بھی تے حصہ پہ گئے سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا خیال آیا زین العابدین پانی پلاواں خیمے چ گئیاں جا کے زین العابدین دا سر گودی تے رکھے فرماندیاں میں پترا اکھاں کھولی دیم ہو گئے زین العابدین نے پیالہ ہٹایا عرض کی پتری اماں پہلے تسی پی لو فرماندیاں میں پترا تو چھوٹا ہے میں وڈیاں پہلے تو پی لے عرض کی پتری اماں کہ پہلے چھوٹے ہی پینا پھر میری بہن سکینہ نو پلایا آج نوجوان سیدہ فرماندیاں نے میں پیالہ لے کے سکینہ کو لے آئی لے آ کے پیالہ سکینہ دے لبن لگایا اس دن دی پیاسی بیٹی نے پیالہ ہٹا کے عرض کی پھوپھی اماں میرے ویر زین العابدین پلایا انہوں بخار بڑا تیز فرماندیاں نہیں پیے میں پانی لگے گئی وہ کہتا پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے سکینہ نے پانی دا پیالہ پکڑے کربلا دے میدان والا دوڑ پئی سیدہ زینب فرماندیاں نے سکینہ نی بیٹی کتھے چلی مڑ کے کہن لگی پھپھی اماں کہ پہلے چھوٹے ہی پینا ہے میں قبر کے اصغر نو پلاؤن چلی اسے میرے نالوں بھی چھوٹا ہے سکینہ نو ٹھوکر لگی پانی دا پیالہ کربلا دی رین تے ڈل گیا کربلا دی تپ دی رین تے پانی پی گئی حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی سیدہ زینب نے دوڑ کے جا سکینہ نے چنگے سینے نہ لایا فرماندیاں طاقت ہوندیاں زور نہیں لایا طاقت ہوندیاں انہاں زور نہیں لایا وہ بیٹھے من رضائی دنیا یوں پیاسے تریں گے دین دنیا دے سائیں کربلا دے بعد کربلا گزری امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی سر اقدس نو نیزے تے لٹکا کے تے لاشاں نو انج کربلا دے میدان چ بکھیر کے نا تے مصطفیٰ دیاں دھیاں تے بہواں نو جدوں قیدی بنا کے کوفے ول ٹرے ظالم نوجوانوں کوفے دا بازار ہے اے او بازار جتھوں کدے سیدہ زینب اپنے ابو دے نال مدینے ہجرت کر کے جدوں مولا علی نال آئیاں سن تے مولا علی خلیفۃ الرسول بنے سن تے سیدہ زینب انہاں گلیاں چوں شہزادی بن کے گزری سی اے اوہی گلیاں نے جنہاں گلیاں وچ سیدہ زینب عورتاں نوں درس قرآن دے دیاں سن بیٹی علی دی ہوئے تو دی خطابت دے کیا کہنے نوجوانوں جدوں سیدہ زینب انہاں گلیاں وچ لوگاں دے گھراں چ درس قرآن پاک دے دیاں سن نا آج وہی عورتاں کوفے دے چھتاں تے چڑھ کے تماشا ویکھ رہی ہیں تے وہی گلیاں جتھوں کدے سیدہ زینب شہزادی بن کے گزری سی انہاں گلیاں چ سیدہ زینب قیدن بن کے پہ گزری ایک عورت سکی روٹی دے دو ٹکر مائی لے کے آئی تے کہنے لگی لے بیٹی تو پردیسن لگنی ہے دکھی لگنی ہے مسافرہ لگنی ہے بھوکھی لگنی ہے تے روٹی کھا لگی روٹی دے سکے ٹکراں ول ویکھیا تو سیدہ زینب رو پئیاں او زینب جڑی مدینے دی سب تو امیر عورت سی جدو شوہر حضرت عبداللہ بن جعفر رضی اللہ تعالی عنہما مدینہ دا سب تو بڑا تاجر سی او زینب سی جڑی ایڈی سخیہ سی کہ جدی بوئے تے سوالیاں دیاں لینا لگیاں لیندیاں سن تے حضرت امام حسین فرما دے سن باجی زینب تھوڑی گھاٹ سخاوت کریا کر او سخی پہ کہندے تھوڑی سخاوت کریا کر کچھ اپنے بچیاں لی چھوڑ کے رکھیا کر تے فرما دیاں ویرا مینوں تے انج لگدا رب مینوں دیندا ہی ونڈن واسطے اس زینب نو اج پردیساں وچ جدوں مائی نے سکی روٹی دا ٹکر دتے نا تے سیدہ زینب رو کے تے انج روٹی ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہاں
اسی بنٹن والے سانو صدقہ نے دیوی اسی وہ جنہ دے صدقے ساری کائنات پہ پل دیئے مائی سیدہ زینب الوے کی کہہ لگی نے دھیے تو کون ہے فرمایا اماں قیدیاں دیاں برادریاں تے نہیں نہ پوچھی دیاں مائی کہہ لگی نے دھیے میں اوے نہیں پوچھ دی میں نو تیرے بچو نا مدینے والی فاطمہ دی خوشبو پڑیا اج پردیساں وچ ان مہینے بعد جدوں ماں دا نام سنیا سیدہ زینب دی تے چیخ نکل گئی فرما دیا ماں تو مدینے والی زہرا نو کیویں جاننی مائی کہہ لگی دھیے جدوں میں جوان سانو تے میں مدینے رہندی ساں تے میں مصطفیٰ دی بیٹی فاطمہ دے کپڑے دھوندی رہی ہوں تے انہاں دی نوکرانی رہی ہوں ایک دن میں نبی دی بیٹی زہرا کول بیٹھی تھا تے سیدہ فرمان لگیاں اماں تو کتھوں دی رہن والی ہیں آکھیا حضور میں کوفے دی رہن والی ہوں کوفے دا نام سنیا تے سیدہ زہرا دا دل لرز گیا فرما دیا اماں یہ کوفے دے رہن والی ہے نا تے کدے زندگی چو ویلا آوے گا تیرے کوفے دی گلیاں چو ایک قافلہ گزرے گا جدو پردیسی گزرن تے انہوں نے پانی پلا دے انہوں نے بھوک لگی ہوئے گی انہوں نے کھانا کھلا دے مائی کہنے لگی میں مصطفیٰ دی بیٹی دی گل یاد سی تے جدو میں قافلہ گزردا ویکھیا نا تے میں بڑی غریب ہاں میرے گھر کھاون لئی کچھ نہیں تے میں سکی روٹی تے ٹوکر ہی لے آئی ہوں سیدہ زینب روئی جا رہی ہیں تے فرما دیا اماں اس ویلے دی کوئی اور بھی گل سنا مائی کہنے لگی جدو میں مدینے بسدی سا نا تے سیدہ زہرا دی ایک چھوٹی جی بیٹی تھی اودہ نام زینب سی میں انہوں لوریاں دے دی سا بڑی پیاری بیٹی سی سیدہ زینب رو کے فرمان لگی اماں میرے والے ویخ میرے چوہے میں فاطمہ دی خوشبو نہیں ہوں دی میں وہی فاطمہ دی بیٹی زینب ہوں مائی رون لگ پئی تے آسمان بلوے کے کہنے لگی ربا میں نے زندگی ابھی دن وکھانا اے او دھیاں نے محمد دیاں کہ بازاراں چ لوگ انہاں دا ادب دی وجہ تو نام نہیں سن لیندے ایڈے ظالم نے محمد دیاں دھیاں نو بازاراں چ لے مائی قدم پھڑ کے کہنے لگی تو پردیسن بھی ہے تے قیدن بھی ہے مصطفیٰ دی دھی بھی ہے جاندی بار میرے لئے دعا کر سیدہ زینب نے اس طرح کر کے جوری پھیلائی رو کے عرض کر دیا نیلی چھت والیا اس اماں نے پردیساں جو سانوں اپنا پرونا بنائے جدو حشر دا میدان آوے تے مائی آوے تے نو ساڑا پرونا سمجھ کے معاف کر دے مائی نے سید زینب دے قدمہ تے چیخ مار کے ڈگی تے مائی دی روح پرواز کر گئی آجی بول کے کہندہ ملک جنا تھی شرما کریں دے رب کرے بڑیاں بھی بن کے شام نو چلیاں او علی دیاں جائیاں ابن زیاد دربار چ جدو کوفے دے گورنر ہاؤس چ امام حسین دا سر پہنچے انہیں بے ادبی کی تھی انہیں آکھیا کہ امام حسین تے انہاں دے رفقا نو یزید دے دربار چ ملک شام بھیج دیو تڑپ جاؤ گے سن کے لاہور والے ہو کوفے تو لے کے دمشق ملک شام تک 600 میل دا سفر سی 600 میل پر یزیدی ظالموں نہ رستیاں تو لے کے قافلہ نہیں ٹورے جڑا 600 میل سی بلکہ جنگلاں تے پہاڑاں چو گزرے 800 میل سفر ہو گیا تاکہ محمد دیاں دیاں نو تکلیف زیادہ ہو گئے 800 میل دا سفر کیتا کوفے تو دمشق تک اس راج کیسے منظر تے کیسے واقعات پیش آئے کئی راتاں درکار نے گفتگو واسطے بس نوجوانوں یزید دربار چ قافلہ پہنچیا یزید کو جس قدر ہو سکے انہیں امام حسین دے سر اقدس دی توہین کی تھی انہیں چھڑی ماری امام حسین دے ہونٹاں تے حضور دیکھ صحابی حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ نے بیٹھے سن فرماتے ہیں ظالمہ نہ مارے نہ ہونٹاں نو میں نبی نے چوم دیا ویکھے ادھر ڈھول بج رہے شادیانے بجا رہے اپنی جھوٹی فتح دے امام زین العابدین آئے نا تو یزید بڑے ناز نہ تخت بیٹھ کے کہنے لگا او ویخ میرے شادیانے اور ڈھول بج دے میرے
تیرا ابا ہار گیا تے میں جت گیا. فرمایا کیویں؟ کہنے لگا تیرے باپ دا سر او تھال وچ تے او ویکھ میں تخت تے آ میرے شادیانے وج دے. اچانک جمعے دی اذان دی آواز آئی, اشہد ان محمد رسول اللہ دی آواز آئی نا. امام زین العابدین فرمان لگے اذان دین والے تینوں محمد دی قسم تھے چپ کر جا. چپ کیتا تے آپ یزید ول ویکھ کے فرمان لگے شادیانے تے تیرے نام دے پہ وجدے نے تے سچی دس اذان تیرے نانے دے نام دی ہے کہ ساڈے نانے دے نام؟ یزید کہنے لگا یہ تے نانا تو ہار گیا. فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گیا. پوچھ دے کیویں؟ فرمایا تو شادیانے تے خوش ہونا او تے کل بند ہو جانے نے. تے ساڈے نانے دی اذان تے اج بھی ہو رہی, کل بھی ہو رہی, پرسوں بھی ہوے گی تے قیامت تک تک حسین دے نانے دی اذان گونجدی رہے گی. تو ہارے رہے گا تے حسین جتے آئی رہے گا. کیونکہ حسین تیرے تخت واسطے نہیں لڑیا, او تے لڑیا نانے دی اذان ہوندی رہے. تیرے شادیانے بند ہو جانے, ساڈے نانے دی اذاناں ہوندیاں رہن گیاں. کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی, آزادی حیات کا یہ سرمدی اصول. چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کے نوک پر, لیکن یزیدیوں کی عطایت نہ کر قبول. اللہ حاضری قبول فرمائے آمین. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین. کھڑے ہو جو سلام دے شیر پڑھ کے دعا کری. اٹھو بیٹا سلام. مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام, شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام. جس سوہانی گھڑی چمکا چمکتا طیبہ کا چاند, جس سوہانی گھڑی چمکتا طیبہ کا چاند, اس دن افروز ساتھ پہ لاکھوں سلام. جس نے حق کربلا میں ادا کر دیا, جس نے حق کربلا میں ادا کر دیا. اپنے نانا کا وعدہ وفا کر دیا, گھر کا سارا سفر بے خدا کر دیا. اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام. السلام سبز گنبد کے مقیم, یہ سلام آج زانا ہو تم. اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد و علی آل سیدنا مولانا محمد و صحابہ سیدنا مولانا محمد و بارک وسلم. الہی نبی کریم علیہ السلام دا صدقہ ساڑی آجزانہ حاضری قبول فرما. بھائی محمد شاہد علی اور انہ دے دیگر تمام رفقا, فیاض احمد اور دیگر تمام دوست, الہی تمام دی حاضری قبول فرما. جڑے دوست احباب نے دام میں درہ میں قدم سخن اس محفل مبارکہ چاہے حصہ لیا, تمام دے کاروبار مال جان صحت عمر عمر رزق معیش برکت عطا فرما. تمام دے روحانی جسمانی مرضات تکلیف مصیبت پریشانیاں دور فرما. یا قاضی الحاجات, یا مجیب الدعوات, یا رافع الدرجات, یا حل المشکلات, یا مسبب الاسباب, یا شافع الامراض. اپنے محبوب دا صدقہ ساڑی دعاواں نو مستجاب فرما. نیک صالح اولاد تمام بے اولاداں نو عطا فرما. نبی پاک دے بچپن تے حضور دے بچیاں دا صدقہ ساڑیاں اولاداں نبی نیک تے صالح لمبیاں زندگیاں تندرستی نیکی علم عمل کامیابیاں آسانیت حیام و ولی عطا فرما. ایک دوست بیٹے بچے دا گردہ خراب ہے, دعا کرو نبی پاک دے شافی بن کے آمد دا صدقہ الہی بچے نو شفا عطا فرما, بچے نو صحت کاملہ عمر خضری نصیب فرما. بزرگاں نے اپنے والدین لئی آکھیا الہی انہاں دی بخشش فرما, گر زندہ نے تے لمبی زندگی عطا فرما. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ اسی جتنے حاضر ہاں ساری رات بیٹھ کے تیرے محبوب دا ذکر سنیا, ساڑی اج دی رات قیامت نو ساڑے واسطے ذریعہ
ذریعہ نجات بنا. اس پاکیزہ ماحول دے اندر اسی اج اپنے سابقہ پچھلے گناہاں دی سچے دل نال توبہ کر کے چلے ہاں. ساڈی توبہ قبول فرما تے آئندہ سانو نیکی دی توفیق نصیب فرما. تے امام علی مقام دے آخری سجدے دا واسطہ سانو 5 گانا نماز با جماعت دی توفیق عطا فرما. میری ملت دے نوجواناں نو شب بیداری شب گزاری دنہ دے ہاسے تے رات دے پچھلے پیر مصلی تے اٹھ کے اپنی یاد چرون دی توفیق عطا فرما. اے مولا کائنات تمام دے واسطے رزق حلال دیاں راہاں کشادہ فرما. سانو حرام لقمیاں تو بچن دی توفیق عطا فرما. ایک بچے دا صبح LLB دا پیپر ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ بچے نو آسانیاں تے کامیابیاں نصیب فرما. نبی پاک دے سینہ علم نشرح دا صدقہ انشراح صدر فرما کے الہی علم و عمل دیاں دولتاں تے کامیابیاں تے آسانیاں نصیب فرما. وسیم صاحب انتقال کر گئے جنہ دے سال ثواب علی محفل دا نکاح دے پچھلے سال اس محفل جو موجود سن اور انتظامیہ سن. الہی انہاں دی بخشش فرما. اس محفل دا ثواب انہاں نے پہنچا کے قبر منور فرما. آخر دیاں تمام منازل انہاں واسطے آسان فرما. جڑے نوجواناں نے بھائی فیاض شاہد علی ان دوستاں نے بڑیاں خدمتاں کیتیاں بڑے پیار کیتے بڑے تجھ کو احتشام نال سارا سال اس محفل دا انتظار تے اہتمام کیتا. الہی انہاں دے اہتمام نو قبول فرما. آئندہ سال کا جواج کے محبوب دا میلاد مناون دی توفیق عطا فرما. بھائی محمد شاہد علی صاحب دا بتیجہ پہ بارے حضرت امام زین العابدین دا صدقہ مولا اس بچے نو صحت تندرستی عطا فرما. نبی پاک دا صدقہ لمبیاں زندگی عطا فرما. جنہ جنہ دعاواں لئی آکھیا ساڈیاں تے انہاں دیاں تمام دیاں دعاواں نو قبول فرما. وافوض امری الی اللہ. جناب چودھری صلاح الدین صاحب نو چوٹ لگ گئی اج محفل تے اوندے آ. الہی نبی پاک دا صدقہ انہاں نو صحت کامل عطا فرما. وافوض امری الی اللہ ان اللہ بصیر بالعباد. اگر دعوت امرت کنی ور قبول منو دستو دامان آل رسول. ایک مرتبہ پھر دعائی الہی بے اولاد انہوں نے ایک تصالی اولاد عطا فرما. اگر دعوت امرت کنی ور قبول منو دست و دامان آل رسول. وصلی اللہ علی حبیبہ محمد مالی صاحب اجمعین.